ہن میں جڑے شاعر نوں دعوت دے رہا وہ لاہور تو تشریف لے آئے نے، وڈے شاعر نے، 8 کتاباں دے مصنف نے، پنجابی ادبی پڑھیا سعودی عرب والوں جناب نو سونے دا تاج پایا گیا، پلاک ادبی ایوارڈ انہاں دے ناں ہے، جناب عدل منہاس لاہوری انہاں دی کتاب کوڑا شاید انہاں دی مین کتاب ہے جناب عدل منہاس لاہوری لاہور تو تشریف لے آئے ساڈے پرونے تانوں اپنا کلام سنانے گزار ہاں کہ بہت چر تو میں انہوں نے خان محمد خان اور دی زندگی بھی ہوئی بیرے دے نال آندا جاندا رہا جناب تے ادوں دا یہ سلسلہ چل رہا تے میں آنا اکھاں دے پار آئی دا انہوں دا پیغام جاندا ہے تے ضرور آئی دا تے اج جڑا لطف آیا نا ایک تو ایک بڑے سونے نہیں میں آرام نہ لیا میں آرام نہ لیا بابا جی میں اچھا لو جی آہو جی ایہو جہ کام ہی بندے دا لوگ بتاندے تے سرکار مفتاں نے دوستاں دیاں جوندے رہو سلامت رہو حضور گزارا کہ تو رحیم کریم ہے کرم کر دے تینو شان بلنداں دا واسطائی سیاہ کار ہاں میں بخشی عیب میرے کالی کملی دیاں تنداں دا واسطائی عشق نبی وچ ہوئے قربان جیڑے اویس کرنی دیاں دنداں دا واسطائی گمبد خضرہ دی عدل مدید بخشی تینو کعبے دیا کنزاں دا واسطائی تو اس کا دے کہ جدی رحمت محیط زمانے آتے جدی شان کریمی دی حد دی نہیں صد شکر کہ اس دے امتیاں جدے دروں دعا کوئی رد دی نہیں زینہ عرش نو جنت نو راہ جاندی کوئی شہر مدینے تو ودی نہیں کملی والے دا عدل عروج ویکھے بھئی ایڈا کسے انسان دا قد ہی نہیں تو عرض کر رہا کہ 13 رجب دی صبح سبحان اللہ کند کعبے دی جدے لئی شک ہوئی 13 رجب دی صبح سبحان اللہ کند کعبے دی جدے لئی شک ہوئی لہاب دہن رسول دی ملی گڑتی رخ حاصل رخ محمد دی شفق ہوئی تو حاصل رخ محمد دی شفق ہوئی تو اس کہہ رہے ہیں کہ رنگت بتاں دی جدے جلال پاروں فتح مکہ دے موقع تے فق ہوئی اور سے شیر خدا دا عدل صدقہ اے باطل نسیا دے حق اور سے شیر خدا دا عدل صدقہ باطل نسیا تے حق ہوئی تو میرے ایک دوست سعودیہ تو اتی 30 برے کٹھی رہے ہیں تو ملاقات ہوئی انہوں نے کہا بھی آج میں بھی تیری محفل
سنن جاواں گا نال جاواں گے اسی اتنے موج میلہ کر دے رہے ہیں تو کہتا جی وہ ایک نظم سے بھی ہے نا وہ تو ضرور پڑھنی ہے تو میں انہاں دی فرمائش سے سمجھو تہاڈی سارے دی فرمائش سے عرض کر رہے ہیں کہ 80 کو سال دا ایک بابا ہے تے پریشان حال ہے مسجد بوئے کے کھلوتا ہے اللہ دی ذات بابرکات میں گلاں کر رہا ہے تے حالات تو پریشان ہے تو گل کو جس طرح اللہ دے بابرکت نامہ چک نام ہے المصور اللہ تبارک تعالیٰ سانو بنانا والا تے ساڈیاں تصویراں ساڈیاں انہیں بنائیاں ہیں تو عرض کر رہا ہے کہ ان بابا دی کہہ رہے ہیں کہ آیا میں کرم تینوں تیری تصویر واپس آیا میں کرم تینوں تیری تصویر واپس اے مصورہ تو اپنی جاگیر واپس ہونے تصویر دا نہ کوئی بھی عزیز ہے ہونے تصویر کوئی فالتو جئی چیز ہے کدے تصویر دا رنگ نو نہال سی جدوں ایدی عمر کوئی سال سوا سال سی اودوں ایدہ نام سی گوگا نکا تنا پیار نال آخ دے سن لوگ پپو منا ہر کوئی اس سی چمدہ تے چاندہ گودیاں دے لال نو حسامدہ کھڈامدہ تے کھانا تے کھیڈنا ہسنا تے رونا لوریاں دے نال پنگوڑیاں چ سونا اودوں ایدہ نپلا تے بوسلا نلواس اودوں اے تصویر دی عمر بادشاہ سی ہر کوئی ایدیا سی نادان مندہ کردے خیال سن اکھ نک کندہ ذرا جی بیمار تصویر سی جے ہوں دی تے ساری ساری رات ایدی ماں نہیں سی سو دے عرض کرنا کیا آخر میں رڑنا تے کھلونا بہنا سکھیا اے توتلی زبان وچوں ابو کہنا سکھیا کھڑونیاں دا ماپیاں نے لاتا امبار سی کھڑونیاں دا ماپیاں نے لاتا امبار سی ماسیاں تے پھوپھیاں نل بورائے دا پیار سی کان چڑی توتے دیاں مٹھیاں کہانیاں گودی چ بٹھال کے دادی نے سنانیاں وہ کنی سونی عمر سی وہ کنا سونا دور سی سارے پرانا بچوں ود دا ٹور تو آلنے دے بوٹ تائیں لگے پھر پرس آلنے دے بوٹ تائیں لگے پھر پرسی کھیڑدا سی یارا نال ٹھہردا نہ گھر سی کاندا کوڑی کیوں لگانگا چیچو چیچ گنڈیریاں پانی گندے دینا یہ رس والی کتے سمجھ گنڈیریاں چیچو چیچ گنڈیریاں آگڑے دے بول تائیں لگے پھر پرسی کھیڑتا تھی یارا نال ٹھہرتا نہ کارسی کانا کوڑی کرل کانگا چیچو چیچ گنڈیریاں پٹھو گرم گلی جنڈا کھیڑا ہور بسکریاں کگیاں دے بچے تچڑیاں دے آلنے دانی چین میں پین مارنے تے بالنے سائیکلاں چلانیاں تے گڈیاں اڑانیاں بسنت دیاں دنہ وچ ڈوراں لوانیاں ایویں پئیاں کندہ مڈ کھتیاں بڑھانیاں کھیڑنے کھروٹ تے چکلاں چلانیاں امبا شتوتا تے جمعہ دی بار وچ رب جانے کبھی بھی نہ ٹھہرتا سی کار وچ بازاراں دے پھٹے تے یاراں دیاں ٹولیاں سیال دیاں راتاں تے رنگا رنگ بولیاں جمیں آج رات گزاری رنگا رنگ بولیاں
لوہے دے چمٹے تے تانبے دے کڑے نال دوڑے سناپدا سی بڑے دل سڑے نال 30 دن رب دے تے 32 مشاعرے 30 دن رب دے تے 32 مشاعرے کڈنے جلوس پہ تے کرنے مظاہرے کبوتراں دے بہانے تے ہاتھ وچ گیٹیاں کوٹھے اتے بیٹھ کے تے مارنیاں سیٹیاں کبوتراں دے بہانے تے ہاتھ وچ گیٹیاں کوٹھے اتے بیٹھ کے تے مارنیاں سیٹیاں اس تصویر اتے آ گیا شباب سی بھئی حسن والے ویکھ کے تے آخدے جناب سی پنچھی آزاد سی پر ماپیاں نے پھاتا وہ علامیاں تو تانگیا کہ اس نو بیاہ پنچھی آزاد سی پر ماپیاں نے پھاتا علامیاں تو تانگیا کہ اس نو بیاہ نواں بیاہ سی تے بہتا چاہ سی لاہور تو کراچی صاحب جہاز تے گیا سی سوریاں دا کار سی تے سالیاں دے چیڑے ٹچکرا مخول تھن تے آسے بکھیڑے 4 دن بیوی نال خوب موجہ مانیاں بھئی ہولی ہولی کھل گئیاں آدتاں پرانیاں 4 دن بیوی نال خوب موجہ مانیاں ہولی ہولی کھل گئیاں آدتاں پرانیاں بیوی نے بچیاں دی لاد تی لین سی لگے پھر بیوی کٹ بہت ہی لگے ڈینس بیوی نے بچیاں لین سی لگے پھر بیوی کٹ بہت ہی لگے ڈینس سی صاحب بہت ہی لگے ڈینس سی جان کھانی شروع کی تھی کیڑیاں مکوڑیاں پڑکی دی لادتی لونیاں پکوڑیاں یاراں نے ویکھ کے اڑانی پئی پھکڑی تے رہ گیا یاد میں لون تیل لکھنی اس کہا کہ جوانی دے ٹین بڑھاپے نال چک گئے جوانی دے ٹین بڑھاپے نال چک گئے اے نظران دے تیر بھی نشانے اتوں اک گئے چھڑے آئے ساتھ میرا ہتھا پیرا گوڑیاں ٹھوک کے جواب دیتا لک لتا موڑیاں پہ گئی یہ نمی نگاواں دی جوتی بھی تے چڑھ گئے نمبو بچوں دنداں دے موتی بھی زندگی حقیقت سی خواب میں تو ہو گئی تصویر تیری خوب سی خراب زندگی حقیقت خواب میں تو ہو گئی تصویر تیری خوب سی خراب میں تو ہو گئی تیری رضا ہوں تو کسے بانے رکھ لے تیری رضا ہوں تو کسے بانے رکھ لے کوار خانے سٹ دے نگار خانے رکھ لے نگار خانے رکھ لے ہویا کیے عدل جے بیمار ہاں لچار ہاں تیرا میں مصورہ پرانا شاہکار ہاں تیرا میں مصورہ پرانا شاہکار ہاں جزاک اللہ میرا خالق جو جوندن کو سلام کرو احسن عدل منہاس لاہوری انہاں واسطے تالیاں مار دے دوستو ایک باری بزم خان دی چھتر چھاویں 23واں پنجابی ادبی میلہ 14واں عرس بارک ڈاکٹر خان محمد خان ہوراں دا دیگر ویلا ہو چلے آئے اٹھ کویلا ہو چلے آئے چل ہن خان کرانو چلیے ختم میلہ ہو چلے آئے واہ واہ جوندن بہت شکریہ